عمرہ جینا گالو کرو سفر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے 14 طبق درا دے یارو فخر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے بدلے مکے دے ڈوری مدنی منگی دعائے بدلے مکے دے ڈوری مدنی منگی دعائے مل دے عبادت دیندا مل دے عبادت دیندا ڈوڑا اجر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے 14 طبق دران دے یارو فخر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے طیباں دے خاک بدلے جنت کو گول چھوڑے طیباں دے خاک بدلے جنت کو گول چھوڑے مدفن بقیع دے اندر مدفن بقیع دے اندر ملی اگر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے رب سیداں اوہ سن دے جتو منگو دعاواں رب سیداں اوہ سن دے جتو منگو دعاواں لیکن کی دے دعا دا جلدی اثر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے چابی بہشت والی تے کو ضرور مل سے چابی بہشت والی تے کو ضرور مل سے 40 نماز جے کر پڑھ گئی اگر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے زیارت نبی دی خاطر نوری ملائکہ آیاں زیارت نبی دی خاطر نوری ملائکہ آیاں قدس دا میلہ رہاں دے قدس دا میلہ رہاں دے شام و سحر مدینے عمرہ جینا گالو کرو سفر مدینے قسمت حلیمہ میدی چاگئی ظفر نبی قسمت حلیمہ میدی چاگئی ظفر نبی بعد از وصال دیوی
ملی اسے قبر مدینے عمرہ دینا گالو کرو سفر